میں بکر صدیق نو کیوں مننا؟ میرے بچے نوٹ کرو میری گل، میں بھی امام جعفر صادق دا بیٹا ہاں، میں سید ہاں، آخر تانوں بھی یہ سوچ دے ہونی ہوندی ہے بھئی ان کی مصیبت ہے ہر ویلے ابو بکر دا نام لیندا ہے، ان کی ہے؟ میں تانوں وجہ دسوں میں ان کی ہے۔ ابو بکر صدیق دی بیٹی نال میرے نبی دا نکاح ہویا ہے۔ ابو بکر صدیق دی بیوہ اسماء بنت امیس نال مولا علی نے نکاح پڑھیا ہے۔ میں اتھوں کو ٹر جانا ہے، میں اتھے ہی تھوڑے گواڑیاں بچے روز میں ملدے رہندے نے، پرسوں پوچھ لیا با گل سائیں آندے ڈھونڈی ہے نہیں لبھی وکھا تے اللہ دے فضل نال کوئی بندہ نہ آکھے دا بگل غلط ہے نا، نوٹ کر لو، میں ذمہ داری نال دسنا۔ رسول اللہ دے بیوی حضرت عائشہ ابو بکر دی بیٹی، ابو بکر صدیق دی بیوہ نام اسماء بنت امیس، جدو ابو بکر فوت ہوئے تے انہاں نال نکاح مولا علی پڑھیا ہے۔ ایتھے آ جاؤ، ابو بکر صدیق دے بیٹے عبد الرحمن دی بیٹی حفصہ، انہاں نال نکاح امام حسن پڑھیا ہے۔ جی توجہ ہے حضرات، ابو بکر صدیق دے بیٹے محمد دے بیٹے قاسم دی بیٹی ام فروہ نال نکاح امام محمد باقر پڑھیا ہے۔ سجن ذرا غور تے تو آپ کرنا ہے نا، میں تے صرف یہ دسنا ہے میں مندا کیوں ہوا جی ابو بکر صدیق چ نقص تے فالٹ ہوندے، ایک نبیاں دا سردار، دوجا ولیاں دا سردار، تریجا سیداں دا سردار، چوتھا اماماں دا سردار، اے سارے سردار ابو بکر دے گاری کیوں جنجاں لے کے جاندے رہنے؟ میں تے صرف ابو بکر نو منیا ہے، میں تے صرف احترام کیتا ہے ابو بکر دا، لیکن جس امام نو اسی اپنا امام مننے ہیں، امام جعفر صادق، اس امام دی امی ام فروہ تریجی پیڑھی ابو بکر نہ لڑ دیاں، امام جعفر صادق دی نانکی پیڑھی ابو بکر نہ لڑ دیے تے دادکی مولا علی نال رڑ دیے، دادکیاں لو علی دا خون ہوئے، نانکیاں لو ابو بکر صدیق دا خون ہوئے، تے پھر امام جعفر صادق بندے نے۔ کدی کسے بھائی نے بھی آگ چھڑیا کرو با ایک باری سن اے تے 10 امام جعفر صادق دی نانکی پیڑھی کی نال رڑ دیے، تاکہ سن فیصلہ کرن لگیاں آسانی تا ہوئے با جنہ نال سیداں دے نانکے جوڑ رڑے انہاں نے مننا ہے یا نہیں مننا۔ تے او جٹ تسی آندے ہوندے ہو پنڈاں والے بہاڑیاں اگے پاڑے کرن اوکھے ہوندے جٹ تسی آندے ہوندے ہو بہاڑیاں اگے پاڑے نہیں ہوندے، انہاں نوں پتہ ہوندا ہے بھائی ٹھباگ چیردا پیا ہے، کوئی مائی دا لال سجا کھبا کر کے دکھائے، جس لے دادکی ٹورنیس علی تے کھلونی ہے، نانکی ٹورنیس تے چوتھی تھاں تے مول حضرت ابو بکر تے جا کھلونی ہے۔ اے بتائے کہ انہیں 10 دے بندے باجی اے صرف 10 ہی چھڑیا با دادکی ایتھے کھلون دیئے تے نانکی ایتھے تے بندیاں سوچی پہ جانا ہے با ہون گاڑ کی میں کڑی امام جعفر صادق دے نانن کی میں گاڑ کڑی بھائی، ہزار اختلاف ہو سن، اختلاف دا مین امام محمد باقر تو زیادہ پتہ ہے۔ میں تو دعوت پہ دینا بجڑے صحابہ تے آل اختلاف آئے انہوں دا مین بڑا پتہ ہے یا محمد باقر نو؟ امام محمد باقر نو زیادہ پتہ ہے نا، مین تے نہیں نا پتہ، مین تے انہوں تو بعد پتہ لگا ہے، انہوں زیادہ پتہ ہے تے جے انہوں دے انہوں نال اختلاف آئے تو دے شادی کرنے دی کی لوڑا نے منے ران دے یا تیرا بے جور عورتاں کوئی نہ، یا امام محمد باقر نکاح کیتا ابو بکر صدیق دی پوتری نال تے سن 10 چھڑیا بھائی میں تواڈے تائیں گلاں غلط نہ ہونا سا نال ڈڑائے ہے۔